السلام علیکم، میں ہوں مشتاق الرحمان، آپ کا میزبان اپنے چینل پیام سحر کے ساتھ ناصر چشتی کی نعت لے کر حاضر خدمت ہوں۔ نعت سنانے سے پہلے اپنے نئے سامعین و حاضرین سے التماس ہے کہ چینل کو سبسکرائب اور بیل آئیکن کو پریس ضرور کر لیجیے گا تاکہ نیا کلام آپ تک بہم پہنچایا جا سکے۔ تو شاعر لکھتا ہے کہ کرم بن کے سوہنا جے آیا نہ ہوندا، کرم بن کے سونا جے آیا نہ ہوندا، غریباں دا دل مسکرایا نہ ہوندا، اسانوں گناواں دی تپ ساڑ دیندی جے سر تے محمد دا سایہ نہ ہوندا، فلک خوبصورت سجایا نہ ہوندا، کسے شے دا وی ایتھے سایہ نہ ہوندا، نہ عرش کرسی نہ چند تارے شب و روز دے نہ ہوندے نظارے، نہ جنو بشر نہ کوئی پرندہ، حیاتی مماتی نہ مویا نہ زندہ، نہ حوراں دے قصے، نہ آدم نہ ہوا، نہ یعقوب و یونس، نہ یوسف زلیخا، نہ تختاں تے تاجاں دے سلطان ہوندے، نہ ملاں دے والی نہ دربان ہوندے، نہ ملدی کسے نو کدی زندگانی، نہ ملدی کسی نو کدی زندگانی، ہوا اے نہ ہوندا نہ ہوندا، اے پانی نبی نہ ولی، غوث ابدال ہوندے نہ ہوندے، مہینے نہ اے سال ہوندے، ربیع الاول نہ ہوندا مہینہ، جاندا نہ کوئی وی مکہ مدینہ، نہ میلاد ہوندے نہ اے نعت خانی ثنا خان ہوندے، نہ اے خوش بیانی، نہ عرشی نہ فرشی، نہ خاکی نہ نوری، زمانے تے کچھ وی نہ ہوندا ظہوری، کسے شے دا وی ایتھے سایہ نہ ہوندا جے رب نے محمد بنایا نہ ہوندا، جے رب نے محمد بنایا نہ ہوندا۔